الحمد لوليه والصلاة والسلام على نبيه والوزن والعدل والفضل والنظم والعزم بالجزم بوحدته بكبريائه بسلطان وبإحسان وبإعلان وبإتقان وبسبحان وبإرفان وبسبحان وبإرفان وبإيمان وبيان في فرقان وحده لا شريك له وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا وزير له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مضاري له لا جلد بلد ولد جسد رسو وجز ونزو وعزم له ولا جذب وصف عيب كاب بيت خصم له ولا مقارن له ولا مكاظم له ولا مضاني له ولا مضاري له ولا مناظر له ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونكي ونسيم وحسين ونكي ونسيم وحسين وجميل وصغير وكبير فعليه الخسران والوبال ثم نشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا مؤيدنا مخدومنا منظومنا معصومنا معشوقنا مقصودنا أجدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأحسن الخلق وأجمل الخلق وأكمل الخلق وأنور الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والهداية والأمانة والإمامة أعلانا وأجلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأنورنا وأخطرنا وأكبرنا أحمر أنور أجدر أطفال أوسك أجمل أكمل له ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا ووصلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا هو عدوة نزمة قدوة رتبة أسوة حسنة وبدلائله القاهرة الغالبة الظاهرة الباطنة سعيد إلى سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى بدر الدجى صدر الأولى نور الهدى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى اللہ رب العالمین نے قرآن مجید برہان الرشید کے اندر ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون ماشاءاللہ جوشیلہ تے سریلہ بیان ترابی صاحبوں چنگا کر دیں ہاں تُساں سننا ہے پتہ لاگ جانا ہے اتنی عمر دھوڑ دے باوجود بھی کمال ہے عیسائیاں دا کرم ہونا ہے ہیں جی سٹیج دی نے جتنے اباب تشریف فرما نے پڑھ دے عیسائیاں دا کرم ہے عیسائیاں دی عطا ہے تو بڑا سونا بیان کر سے میں انشاءاللہ ایک خادم ہون دی حیثیت نال چند گلاں گزارشات کرنیاں نے اللہ کریم سمجھن دی توفیق عطا فرمائے کوئی سرولہ بیان نہیں کوئی جوشیلہ بیان نہیں بس ایویں آپاں دو چار گلاں ایویں آمڑیاں سامڑیاں کرنیاں نے تو اس تو بعد یاد چاہماں گا اللہ نے فرمایا انما ولیکم اللہ اللہ نے فرمایا تو اللہ پہلا مددگار میں خدا ہاں
جو ہے نا جی ماشاءاللہ عامر شراز صاحب علماء دے نال انہاں دوائے تے پڑھے لکھے بھی بڑے نے تے گل دی تائید کرن گے اللہ نے فرمایا انما ولیکم اللہ اللہ نے فرمایا پہلا مددگار کون ہے جنہ دا ہے او بولو پہلا مددگار کون ہے اللہ فرمایا دوسرا ورسولہ دوجا مددگار میرا یار ہے دوجا مددگار میرا محبوب ہے دوجا مددگار میرا رسول ہے اگے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون اللہ نے فرمایا پہلا مددگار میں خدا ہاں آج بندے اتھے بھی اعتراض کر دیں جو کچھ منگنا ہے اللہ تو منگنا ہے باقی سب شرک و بدعت میں کیا بھائیا تو اللہ دا قرآن پڑھے ہوندا اج یہ گلا نہ کردا میرے رب نے قرآن دے اندر اعلان کر کے دس دیتا فرمایا پہلا مددگار میں ہاں اتھے اللہ نے گل مکائی نہیں فرمایا انما ولیکم اللہ فرمایا پہلا مددگار میں خدا ہاں او خدا جڑا جنوں چاہے عزت عطا کرے او خدا جڑا جنوں چاہے ذلت عطا کرے جڑا رب میرا رب جنوں عزت دا تاج پوا چھڈے او ساری کائنات ایک پاسے بھی ہو جائے ذلیل نہیں کر سکدی اللہ نے فرمایا جنوں میں ذلیل کرن تے آواں بھاویں مکے دا سردار ہوے بھاویں مکے دا چودھری ہوے بھاویں مصطفیٰ دا چاچا ہوے یار دے نال کرے بے ادبی میرے یار دی کرے نافرمانی فرمایا جے ذلیل کر چھڈا کائنات دا کوئی بندہ عزت نہیں دے سکدا فرمایا ذلیل کرن تے آواں تے ابو جہل نوں ذلیل کر کے کائنات دا کوئی بندہ عزت نہیں دے سکدا فرمایا جے عزت دین تے آواں رنگ دا کالا ہوے سین نوں سین پڑھن والا ہوے ہوٹھ موٹی ہون کنڈیاں تے ٹوندا ٹوندا مارا کھاندا کھاندا یار دے بوئے تے آ جائے فرمایا عزت دین تے آواں تے بلال نوں کعبے دی چھت تے چڑھا چھڑدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت دیو بلال کعبے دی چھت تے چڑھ دے اس رب نے بھی علی نو عزت عطا فرمائی ہے اس نے اپنے محبوب نو عزت عطا فرمائی تے جنہاں نو میرا رب عزت عطا فرمائے تو میں کون ہوندے ہاں بے ادبی کرنے فرمایا پہلا مددگار میں خدا دوجا مددگار میرا یار ہے فرمایا تیسرا مددگار یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون علماء نقطہ بیان کر دینے فرمایا تریجا مددگار ہوئے جڑا نماز دی حالت کے اندر زکاة ادا کر دے علماء بیان کر دیں فرمایا او ذات کوئی اور ذات نہیں مولا علی دی ذات ہاں او اور ذات نہیں ہوکی دی ذات ہے مولا علی دی ذات ہے او بھائیا اے علی پاک دا او نہ ہے جیڑا مومن تے منافق دی پہچان کر دے تے آج دی گال نہیں میرے آقا نے فرمایا سی صحابہ اگر مومن تے منافق دی پہچان کرنی ہوئے علی دا نانا ماریا کر حیدری ہار مہینہ تتا لگ دے ہار مہینہ تتا لگ دے شام کی سورج رتا لگ دے ایک کون حلالی کون حرامی ایک مولا حسن دناتے پیچھا ہاتھ مولا حسین دناتے نعرہ حیدری ہون سارے علی آلے بیٹھے ہیں جی ہون بھی منہ تے واٹ پائے جاتا میں کی سمجھا میں کون ہے محبت نال بولو سبحان اللہ سبحان اللہ یار علی کوئی عام جنات نہیں نا علی کوئی عام جنات نہیں آج جس بندے کو مان دانیا دا نہ چیندہ پہ ہوئے علی پاک نو منن آلو بے پکارے تے آکھے یار وہ دانے بھی موڑے تے آ جاندے علی پاک دا نام لیا بندہ دلیر بن دے کمزور بندہ علی پاک دا نام پچا ہی نہیں سکتا الحمدللہ او علی پاک میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم مہاجرین تے انصار نو بھرا بھرا بنا رہے کہ میرے آقا نے فرمایا سی علی تسی کیوں پریشان ہو عرض کی تھی یا رسول اللہ یہ سارے بھرا بھرا بن گئے میں تنہا رہا فرمایا علی پریشان نہ ہو انت اخی فی الدنیا والآخرہ علی تو میرا ایتھے بھی بھرا ہے آخرت اچ بھی بھرا ہے صرف ایتھے گل مکی نہیں جدو میرے آقا نے فرمایا سی انت اخی فی الدنیا والآخرہ علی تو میرا ایتھے بھی بھرا ہے آخرت اچ بھی بھرا ہے لا مقام دیاں بلندیاں تے جدو جبریل نے منظر بیکھیا تے ریا نہ گیا میکائیل نو سج کے فرمایا میکائیل علی محبوب دا بھرا ہے تو میرا بھرا بن جا اللہ نے فرمایا جبریل وجہ کیے عرض کی تھی مولا تیرے یار دا جمال ویکھیا ہے
بیعتیاں کیا کہہ رہے ہیں؟ اللہ نے فرمایا سونے او جبریل تو میکائیل نو یار کیویں بنائی بیٹھا ہے؟ سونے تیرے یار دا جمال ویکھیا ہے؟ گل مکی نہیں جدن میرے آقا نے اپنے یار علی نو اپنا ویر کہہ کے بلایا تے لا مکان دیاں بلندیاں تے جبریل نے میکائیل نو ویر کہہ کے بلایا تے صرف ایتھے گل مکی نہیں گل اگاں بھی ٹلدی جا رہی ہے جدن میرے تے تیرے لجپال کریم آقا زہرا دا بابا حسنین دا نانا ٹائم میرے کو تھوڑے دے اندر حاضری کمپلیٹ کرانگا زہرا دا بابا حسنین دا نانا ختم نبوت دا تاجدار میرے آقا نے فرمایا سی علی تو میرے بستر تے آرام کر ایتھے آ کے سنی نکتہ دیندے نے بانڈ ہو جاندی ہے وہ جنوں میرا محبوب نال لے کے گیا ہے وہ صدیق بھی شان والے جنوں میرا محبوب بستر تے سوا کے گیا ہے وہ علی بھی شان والا ہے ایتھے گل مکی بولو بولو ایتھے گل مکی جدن جبریل آکھیا نا میکائیل تو میرا بھائی ہے ادھر محبوب نہیں علی نو بھرا کہہ کے بلا جائے ہجرت دی رات بھائی صاحب میرے آقا امام الانبیاء مکہ تو مدینے ہجرت فرمائی جڑے ویلے مکہ تو مدینہ ہجرت فرمائی میرے آقا نے فرمایا سی ابو بکر تو میرے نال آ مولا علی سرکار نو بستر تے سمایا او جڑا نال گیا ہے اونوں بھی اپنی جان دا خطرہ آیا جڑا نال گیا ہے اونوں بھی جان دا خطرہ سی پر جڑا بستر تے ستا ہے او دی جان دا ڈھیر خطرہ سی بستر تے ستا ہے کافرہ محاصرہ کیتا ہو جائے گھر دا محاصرہ کیتا ہو جائے مولا علی سرکار اپنی جان نو سامنے رکھ دی ہونا یار دے نام تو قربان کر دی ہونا بستر تے آرام کرن لگ پے جیڑا نال گیا انہوں بھی جان دا خطرہ سی جیڑا بستر تے آرام پہ کر دے عامر صاحب انہوں بھی اپنی جان دا خطرہ سی پر جیڑا بستر تے ستا ہے انہوں اپنی جان دا زیادہ خطرہ ہے اللہ نے فرمایا جبریل تو میکائیل نو اپنا بھرا کہہ کے بلائے ہون پلا دس جی میں ویر ویران تو قربان جان کر دے نہیں یہ جو تسی کر سکتے ہو تو جان قربان کر دیں انہیں تسی کر سکتے ہو اللہ نے فرمایا جی اور نہیں نہ کر سکتے تے لا مقام دیاں بلندیاں چھڑو جبریل عرض کیتی مولا کتھے جائیے فرمایا لا مقام دیاں بلندیاں چھڑو ہون جاؤ اس جان دی حفاظت کرو جڑا میرے یار تو قربان پیا کر دائے اس جان دی حفاظت کرو 39 دیہاڑے گزر گئے خیبر فتح نہیں ہویا کنے دیہاڑے گزرے سارے بولو کنے دیہاڑے گزرے 39 دیہاڑے گزرے فتح خیبر نہیں ہویا علی کا نام لیتا ہوں کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے علی کے نام سے اب بھی خیبر کانپ جاتا ہے قرآن سارا نبی دی سناوچ ملا نہ مننے جلی کی کرے ولیاں دی قبران تے فتوے کفر دے فیض اپنا پامے ولی کی کرے دشمن علی دا دشمن علی دا دشمن علی دا قصور تیرا اپنے حرامی جو ہوں ولی کی کرے کیا کہہ رہے ہیں میرے کریم آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ساد ماریا مولا علی سرکار مدینے وچ عرض کیتی لبیک یا رسول اللہ سونیا میں حاضر ہاں 40 گز اونچا تے 40 گز چوڑا جیڑا فتح نہ پیوندا میرے آقا نے فرمایا صحابہ انہوں ٹھہر جاؤ ہن جھنڈا میں دینا ہے عمر پاک ساری رات دے رہے نیندر نہ آئی محبوب جھنڈا مینوں دینا ہے صحابہ انتظار دے اندر محبوب جھنڈا مینوں دینا ہے خیبر فتح نہیں ہو رہا ادھر مولا علی سرکار دیاں اکھاں خراب نے اکھاں نو درد آپ نو تے ہاتھ مبارک رکھے تے سکون دی نیندر سو گئے او حضرت عمر جیسا جنا ساری رات انتظار کرے محبوب نے جھنڈا مینوں دینا ہے علی پاک سو گئے غیبی آواز ہوئی علی اٹھے نا اللہ نے تیرے ہاتھاں دے وچ فتح لے کے چھڈی ہے اللہ نے فتح لے کے چھڈی ہے مولا علی سرکار جھنڈا جدن صبح اٹھے تے سرکار فرمایا علی کتھے گیا سیں سونے آنکھاں نو درد آئی فرمایا تیرے ہتھوں فتح لکھی گئی ہے تیرے ہتھوں فتح لکھی گئی ہے عرض کیتی سونے میں تو ستا رہا میری آنکھاں نو درد آئی سرکار نے لوہاب دان لایا علی پاک فرماندے نے اکھاں اگے نالوں بھی زیادہ ٹھیک ہو گئیاں اکھاں اگے نالوں بھی زیادہ ٹھیک ہو گئیاں میرے آقا امام الانبیاء نے جھنڈا دیتا علی نو جھنڈا کنوں دیتا سارے بولو کنوں دیتا جھنڈا مولا بولو بولو مولا مولا علی دا نام لیا بھی بندہ مر جائے تو کچھ بھی نہیں ہوندہ مولا مولا
سرکار نے جھنڈا دیتا تلوار پھڑائی مولا علی سرکار خیبر دے دروازے نو ہنج کر کے 3 واری ہلایا 39 دیہاڑے فتح نہ ہویا 3 واری ہلایا اللہ اکبر دا نعرہ بلند کیتا 40 گز ہنج کر کے دور سٹیا جو خیبر 39 دن تک فتح نہ ہو سکا 40 گز لمبا تھا 40 گز چوڑا تھا مولا علی سرکار نے ایک ہاتھ سے اللہ اکبر کا نعرہ بلند کرتے ہوئے جس کو 40 گز دور پھینکا ارے جو اپنے ایک ہاتھ سے خیبر کا دروازہ اکھاڑ کر 40 گز دور پھینکے اسے اور نہیں مولا علی کہتے کیا کہنے حیاتیاں انہوں مولا علی آندے نے بولو کی آندے نے مولا علی سرکار نے ہمیں تو نہیں سی فرمایا آنا مدینۃ العلم والی جن بابها میں علم دا شہروں دا دروازہ ایک بار سبحان اللہ بیان فرماؤ پھر تقریر مکائیے اللہ اکبر حضرات کون علی جڑا کعبے وچ آیا او دا نام مولا بولو جڑا نام بولیا مینوں پتہ لگ جائے بندہ کوئی ہور بیٹھا ہے جڑا کعبے وچ آیا او دا نام کی ہے مولا بھائی صاحب جڑا کعبے وچ آیا او دا نام مولا علی ہے جنوں گڑتی نبیاں دے سلطان نے دتی ہے او دا نام مولا علی ہے جن اکھاں کھولیاں اکھاں کھول دیاں نال ہی جدیاں نظراں وضحا دے چہرے تے پے گئیاں نے بھائی صاحب او دا نام مولا علی ہے جڑا حسن و حسین دا بابا ہے او دا نام مولا علی ہے جڑا جناب سیدہ زہرا پاک دا شوہر ہے او دا نام مولا علی ہے جدی والدہ ماجدہ دا نام فاطمہ بنت اسد ہے او دا نام مولا علی ہے جدی واری کعبے دی دیوار شک ہو جائے او دی ولادت دیواری کعبے دی دیوار شک ہو جائے او دا نام مولا علی ہے جتے بارے نبیاں دے سلطان فرمایا ہے ساری کائنات نفلی عبادت کر دی روے پر جڑا علی دا وار خندق وچ ہو جائے اللہ دی بارگاہ وچ زیادہ قبول ہے اللہ دی بارگاہ وچ زیادہ ثواب ہے او دا نام مولا علی ہے جدی والدہ دا نام فاطمہ بنت اسد ہے او دا نام مولا علی ہے جدی والد محترم دا نام جناب ابو طالب ہے او دا نام مولا علی ہے جڑا مرحب نو چیر کے رکھ دے وے او دا نام مولا علی ہے جڑا بدر دے میدان وچ تو کافراں نو ذبح کر کے محبوب دے دین دا جھنڈا بلند کرے او دا نام مولا علی ہے بھائی صاحب جی دی ولادت کعبے وچ ہوئی ہوے او دا نام مولا علی ہے جنہاں دا نکاح عرش اولا تے پڑھیا جائے او دا نام مولا علی ہے جنہوں میرے آقا نے فرمایا انا مدینۃ العلم والی بابھا جنہوں میرے آقا اے لقب فرمان او دا نام مولا علی ہے جنہوں میرے آقا فرمان النظر الى وجہ علی عبادہ علی دا چہرہ ویکھنا عبادت ہے بھائی صاحب او دا نام مولا علی ہے جنہوں میرے آقا نے فرمایا اذکر علی عبادہ علی دا ذکر کرنا بھی عبادت ہے او دا نام مولا علی ہے جڑا محبوب دے نام تے حضور دے بلاوے تے لبیک اخذیاں ہویا مدینہ چھڑ کے خیبر دے مقام تے آ جائے او دا نام مولا علی ہے جڑا خیبر دا دروازہ کھوڑ کے رکھ دے وے او دا نام مولا علی ہے جدا ذکر کرنے آ ثواب مل رہے او دا نام مولا علی ہے بھائی صاحب جدا نام مومن تے منافق دی وڈ کر رہے او دا نام مولا علی ہے پھر آکھنا تے پوے گا علی علی کو تیرے دکھ مکھ جان گے علی علی کو تیرے میں ویسے اس اپنے مسلمانہ کو ایران انہا کلمہ حضور دا پڑھ دین پر جتھے دین دی گال ہوئی وہ چوپ کر دین تے جتھے آگ کھڑنا باج راتی بھائی فلانے کنجر بڑا سونا پڑھنے وہ تھے اگدو اڈوان سیٹاں بو کرا کے بیٹھے ہوں دین تے مولوی پڑھنا لے ہون تے ساتھ کو پیشاں جا کے باندھے متے ساڑھے کو دعائے کنوت نہ سونا ایمان ہے جی سانو یاد کرنا چاہیے دا نا جی ہاں عمرہ اتنیاں ڈال گئیاں لیکن سانو غسل دا نہیں پتا سانو نماز دیاں رکعتاں دا نہیں پتا علی آلہ جڑا ہے نا وہ شراب نہیں پیندا
توجہ ہے نا جی اس محفل چاہو کچھ لے کے جاؤ علی والا بندہ شراب پیندا نہیں بلکہ کربلا دے میدان دے اندر دو گروہ ہے آج ہر بندہ دعویٰ کرتا ہے میں حسینی لیکن کربلا دے میدان وچ دو گروہ ہے ایک حسینی آیا ایک یزیدی آیا یزیدی شراباں پیندے رہے حسینی اللہ دی نماز پڑھ دے رہے حسینی قرآن پڑھ دے رہے جیڑا بندہ قرآن تو دورے ہو آکھے میں بھی علی آلہ بھائی علی آلہ نہیں جیڑا آکھے یا علی حیدر پی بوٹی چل پیدل میں بھی علی آلہ او علی آلہ نہیں ہو سکتا جیڑا آکھے جی میں ملنگ علی دا تے بوٹی بھر کے پیوے او علی آلہ نہیں ہو سکتا او جی چاہنے میرے تسائیں راضی ہو جان قرآن دی تلاوت کریا کر پنجگانہ نماز دی پابندی ایتھے تو کر لے سائیں قبر و حشر وچ مول پا چھڈن گے سبحان اللہ بے شک تو کوئی نہیں نہ آکھیا پہ جڑا جنت تے جانا چاہندا ہے ہاتھ چاہ کے آکے سبحان اللہ کیونکہ جنت علی دی تے میں بھی علی دا جنت علی دی تے میں بھی علی دا بہرحال موڑ بھی عملاں دا حساب ہونا ہے توجہ ہے نا جی علماء تشریف فرمانے تائید بھی کر سن عملاں دا حساب ہونا ہے باج لاج کے انج کوئی نہیں جانا بس پڑھ دے بچیے توانو آ کے نماز پڑھو تے آپ کوئی نہ پڑھیے توانو آ کے قرآن پڑھو تے آپ کوئی نہ پڑھیے اوتھے عملاں دا بھائی صاحب حساب ہونا اوتھے ذاتاں نہیں ویکھیاں جانیاں بس تیرے کول ویگو ڈالے بہوں ڈھیر سارے آن چلو تو اگاں لگ جا اے او جیڑا اللہ دا وزیر جیڑا فرشتہ دنیا تے آوے او مہلت نہیں دیندا تے جنت مڑ مالکاں دی ہے تو بھائی آج اس محفل چاہو یہ ضرور غور کرے آجے کہ مسجدہ ویران ہو گئی مسجدہ ویران ہو گئی کنجر خانے دے اڈے آباد ہو گئے سانو چاہی دے اسی پھیڑے کام تو بچیے تے چنگا کام آپ بھی کریے تے لوکاں نے بھی دعوت دے بھی ہے اگر اے جدن ساڑھے وچے کام آ گیا نا تے خدا دی قسم ہے اودن اس علاقے دے اندر پوری سرزمین تے نظام مصطفیٰ آ جانے اس واسطے کنجوسی نہ کریے آخری شعر پڑھ کے اجازت چاہواں گا علی علی کا تیرے دکھے مکے جان گے علی علی کا تیرے دکھے مکے جان گے علی علی کا تیرے دکھے مکے جان گے حالی بھی کئی بندے جو سوچی پہنے پتہ نہیں میں کوئی فارسی پیا پڑھنا پتہ نہیں میں کوئی عربی پیا پڑھنا بھائی سالہ شعر پیا پڑھنا جڑا آج علی علی نہیں آگ سکتا اللہ کرے گونگا ہو جائے جڑی زبان علی دے حق نہ بولے اللہ کرے کدی بھی نہ بولے علی علی کا تیرے دکھے مکے جان گے علی علی کا تیرے دکھ مکے جان گے علی علی کا تیرے دکھے مکے جان گے علی علی کا تیرے دکھ مکے جان گے غماں دے پہاڑ تے تھو ڈیرا پٹ جان گے علی علی کا تیرے دکھے مکے جان گے علی علی کا تیرے کیڑا سونا نام علی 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 نعرہ حیدری او کیڑا سونا نام علی جڑا ویر رسول دا بابا حسنین دا تے شوہر بطول دا بابا حسنین دا تے شوہر بطول دا علی نو مٹان والے علی نو مٹان والے علی نو مٹان والے علی کو کوئی مانے علی تب بھی علی ہے علی کو کوئی نہ مانے علی تب بھی علی ہے کسی کے ماننے سے علی بڑھتا نہیں کسی کے چھوڑ دینے سے علی گھٹتا نہیں او سارا جہان میرے
میرے علی کو چھوڑ دے علی کا جاتا کچھ نہیں، جسے علی چھوڑ دے اس کا رہتا کچھ نہیں۔ کیڑا سونا نام ہے علی، جڑا ویرے رسول دا، بابا حسنین دا تے شوہر بطول دا، علی نو مٹان والے، علی نو مٹان والے، علی نو مٹان والے آپ مٹ جان گے، غماں دے پہاڑ تے تو ڈیرا پٹ جان گے، علی علی کا تیرے دکھے مک جان گے، علی علی کا تیرے دکھے مک جان گے، غماں دے پہاڑ تے تو ڈیرا پٹ جان گے، علی علی کا تیرے دکھے مک جان گے، علی علی اے او ولی ہے۔ بس عقیدے دی گل کر کے یاد چاہواں گا، اے او ولی ہے، کیونکہ ساڈے سٹیجاں تے اج کل یہ بڑا مسئلہ ہے، عقیدے دی گل کوئی دسدا ہے، ہر بندہ نہیں دس سکدا کیوں روزی روٹی بند ہوندی ہے۔ بھائی جڑی قبر وچ باہر کوئی نہیں، جڑی باہر او قبر وچ کوئی نہیں، کیوں ڈردا پھردا ہے؟ الحمدللہ او علی ہے جن 17 نمازاں کسے ہور پیچھے نہیں پڑھیاں، ابو بکر صدیق دے پیچھے پڑھیاں۔ کدے پیچھے پڑھیاں؟ ابو بکر صدیق دے پیچھے۔ خدا دی قسمیں 1.25 لاکھ نبی ہون تے جبریل جدا ہاتھ پھڑ کے مصلی تے کھلارے، ساڈا اس محبوب نو بھی سلام ہے، تے جدا ہاتھ محبوب پھڑ کے مصلی تے کھلار دین ساڈا اس صدیق اکبر نو بھی سلام ہے۔ اللہ کریم دی بارگاہ بے کس پناہ دے اندر دعا ہے میرا کریم اللہ عقیدہ اہل سنت نو سمجھن دی اور اس دے نال محبت کرنے دی، اور اللہ کریم سانو آخری دم تک عقیدہ اہل سنت دا ساتھ دین دی اور اپنے عقیدے تے قائم و دائم رہن دی اللہ کریم توفیق عطا فرمائے۔ بیمار کربلا دی بیماری دا صدقہ جتنے بیمار ہیں اللہ کریم تمام نو شفا کلی عطا فرمائے۔ اللہ کریم اپنی ربوبیت دا صدقہ برما فلسطین کشمیر دے مسلمانوں نو آزادی نصیب فرمائے۔ فقیرانہ ہم صدا کر چلے، صدا خوش رہو دعا کر چلے، یار زندہ سلط باقی وما علینا الا البلاغ۔